ہوں بخاری شریف دی حدیث پڑھن لگا تعظیم مصطفیٰ دسنا حدیث بخاری شریف دی 10 اور یا 12 مقام تے حدیث آئی ہے بخاری شریف دے وچ پڑھا تو کتھے درود محمد نا چمنا تے کتھے صحابہ تعظیم کتھے کھلن حدو لگے کھلن آکو سبحان اللہ صدقے جاوا قسم خدا دی میرے عربی تاجدار صلی اللہ علیہ وسلم نماز ظہر ادا فرمائی رسول اللہ دے زیابہ نماز پڑھ لے کمری والے آقا دے پیچھے مسجد نبوی شریف سی آقا نامدار ظہر دی نماز پڑھا کے قبیلہ بنی عمر بن عوف مسجد قبا والے پاسے جنہ حج عمرہ ادا فرمایا ہے اونا تکیا ہونا مسجد قبا مدینہ والی محبوب خدا صلی اللہ علیہ وسلم مسجد قبا والے پاسے قبیلہ بنی عمر بن عوف رہندا سی او قبیلے والے دی آپس دے اندر کوئی ان بن سی کوئی گل ہو گئی اللہ دے نبی انہاں نو صلح کراون واسطے تشریف لائے گئے حدیث مبارک دے اندر آیا ایک دے اندر کہ اللہ دے حبیب صدیق اکبر نو فرما گئے اے میرا یار ابو بکر صدیق اگر میں محمد تھوڑا لیٹ ہو جاواں نماز عصر پڑھا دے ہن ذرا توجہ فرماوی اللہ دے حبیب تشریف لائے گئے کدے لے گئے تشریف قبیلہ بنی عمر بن عوف کیڑی مسجد قبا مدینے وال اللہ دے حبیب تشریف لائے گئے ادھر عصر دی نماز دا وقت ہو گیا ان ذرا توجہ رکھی کتھے رہا انگوٹھے چومنا محمد دے نام دی تعظیم کرنی تے کتھے رہ گئے وچ نماز دے ہن ذرا خیال کری آقا نامدار لیٹ ہو گئے تاخیر ہو گئی صحابہ عرض کیتی اے ابو بکر لجپال تو سا مہربانی کرو رسول اللہ دے مصلی تے آؤ نماز پڑھاؤ نماز اثر والی سی سیدنا صدیق اکبر رسول اللہ دے مصلی تے آ گئے مسجد نبوی شریف حدیث بخاری شریف دی سیدنا صدیق اکبر تکبیر تحریمہ فرمائی ہاتھ بن لے مگر جناب صحابہ کرام بڑے مقتدی آئے سن سیدنا صدیق اکبر دے انہاں بھی تکبیر تحریمہ کی جناب انہاں بھی ہاتھ بن لے سیدنا صدیق اکبر تکبیر تحریمہ کی ہاتھ بن لے تکبیر تحریمہ کی نو آکھ دن دسو بھائی تکبیر تحریمہ کیڑی ہوندی ہے دسو تکبیر تحریمہ کیڑی ہوندی ہے نماز وچ تے حالی تو 60 والا تو اگلے سال اسے انہوں لاکھ وچ سدنا ہے اور تکبیر تحریمہ کیڑی ہے نماز دے وچ ہوندی ہے کیڑی ہے نماز کھڑے ہونا ہاں پہلی تکبیر اللہ اکبر پہلی تکبیر انہوں تکبیر تحریمہ آکھ دے جی اپنے کھامن پیمن حلال ہے نا الحمدللہ انہاں مولوی آپا نو مننا ہے انہاں دے مننے آپا نہیں ساوے ہو سکتے سمجھ امدی پائی نے کوئی نہ میں راندہ دور ہاں جے میں تے شہر کمالی تیرے نیڑے علاقے میں تیرے نیت کھچاں بننا تے میں تیرے انج سدھا کرا جی میں سدھا کرن دا حق ہوندا ہوں میں راندہ بڑا دور ہاں امدہ جاندے کو 2-4 گھنٹے لگ جاندے ایک بھائی دا منہ کیوں وید ہو میرے الویکھو بھائی میرے الویکھو توجہ کرو یہ لنگر لائے اسے میرے الویکھو اب بالا نو کٹی کھلن باہر چھوڑو تو میرے حال ویکھو اندے جٹ ویکھے ہو تو مول لگے ہوا جاؤ توجہ رکھو اب بھائی حاجی ظفر انہاں نو چھاڑ یار بالا نو کٹی کھلن باہر چھاڑ دیو توجہ کرو میرے حال سیانے بندے وچ مچھاں لے جوڑے کھلن انہاں نو اندر بھیج واہ بھائی واہ 60 سال عمر تے تو بالا نو جنبی کھلنا میرے حال ویکھو بھائی سیدنا صدیق اکبر تکبیر تحریمہ فرمائی اللہ اکبر ادھر اللہ کے نبی تشریف لے کے آ گئے پاک رسول اللہ جدو مسجد نبوی کے اندر تشریف لے آئے خوشبوئیں پھیل گئی صحابہ معلوم کر لیا اللہ کے حبیب تشریف لے کے آ گئے مگر صحابہ کے دل کے اندر خیال پھیل کے جا رہے کیوں ہو سکتا ہے نبیوں کا امام ہوئے امام الانبیاء شب اسرا دا دلہا تے ساڈے مگر کھلو کے نماز پڑھے ساڈا ایمان ضمیر گوارا کر دے نالے رسول اللہ دی تعظیم دے گل خلاف ہن صحابہ دل دے اندر مشورہ کیندے اسا رسول اللہ دی تعظیم بھی نہیں چھڈاں گے نماز بھی نہیں چھڈاں گے نماز بھی
نہیں توڑا گے مگر نبی سرور دی تعظیم بھی نہیں چھوڑا گے ان صحابہ کی کیتا وچ نماز دے ہاتھوں نہ بننے سن جڑا تھلے ہاتھ کھبا او دے سجے ہاتھ دی جناب انگلا انہاں مارنے شروع کیتیاں ایس طریقے کر کے انہاں آواز پیدا کی تاکہ پتہ لگ جاوے صحابہ صفا چھڑ دے ون اس نیت نال کیونکہ ہر صحابی نو علم ہو گیا سی محبوب خدا تشریف لا کے آ گئے نے ہن اے راہ بناون دی خاطر او جناب تھپکی انہاں مارنی پہلی صف جڑی مگر والی سی مگرو جڑی پہلی صف انہاں دے وچوں دو صحابی ایک سجے ہو گیا ایک کھبے اتنا راہ بن گیا اللہ دے حبیب وچوں لنگ گئے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری او مار کا کدے جاسے جڑے آدھے نبی دا خیال آ جاوے نماز ترٹ جاندی بیوی دا آ جاوے نہیں ترٹ دی کوئی داند بیل دا آ جاوے نہیں ترٹ دیا کہ کیوں آ کہ بیوی دا اسی تے تظیم نال نہیں آونا داند دا اسی تظیم نال نہیں آونا تے نبی دا خیال آیا تے تظیم نال اسی تعظیم نال نبی دا خیال آیا تے توحید اللہ دی توحید فرق آ جا سی اے نامرادہ تے نبی دا خیال آوے نماز ترٹ جاندی ہے تے صحابہ خیال ہی کیتی کھلن تعظیم ہی کیتی کھلن ترٹی کوئی نہیں سبحان اللہ ترٹی کون ہی تے اللہ فرمایا ایمان ہی میں لایا ہو جی میں صحابہ لے آندہ ہے ہائے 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 توجہ رکھنی ہوں میرے حال میں دیسی انداز توانو سنائندہ پیاں دیسی جٹ کی انداز بنا کے خیر پہلی صافے چو اللہ دے حبیب جڑی مگرو پہلی آدوئے چاہ گئے سبحان اللہ ہن اونا ہی تھپکی دیتی جڑی اگو صافہ اونا دے دو سے آبی ایک سجے کھبے اونا راہ بنایا تیسری والا بنایا چوتھی والا پنجویں ایویں چل دے اللہ دے حبیب پہلی صافے چ آ گئے صدیق اکبر دے مگر جڑی پہلی صافہ اتھے آ گئے چلے کتھوں پچھو پہلی ہن ادو امام والے پاسوں پہلی چ آ گئے سیدنا صدیق اکبر آپ نے نہیں ترچھی نگاہ ویکھی حالانکہ سجدے چ نگاہ رکھنی چاہیے صدیق اکبر نے نہیں ماڑی جی آنکھیں ترچھی کر کے ویکھی اللہ دے حبیب دا چہرہ ہائے ہائے ہن صدیق اکبر کی کیتا اپنا نہ پیر وسکا تے نہ مسلے تو زمین تے نال گھسیٹ کے پیچھے ہٹن لگے اللہ دے نبی فرمایا مکانک ابو بکر اپنے مکان تے رہو پھر بھی صدیق اکبر پیچھے رسک رہا ہے دوسری مرتبہ اللہ دے نبی فرمایا مکانک ابو بکر اپنے مکان تے رہو نماز پڑھا لیکن سیدنا صدیق اکبر دا دل کدو گوارا کردا کہ میں اگے ہوں تے اللہ دے حبیب پیچھے پیر گھسیٹ کے نہ آپ پہلی صفحے چ آ گئے اللہ دے حبیب مصلی تے تشریف لے گئے امام بدل گیا نماز ترٹی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ انگوٹھے چومن والے کدے گئے جڑے فتوی لیندے نو چومن والا تے او کدے گئے سبحان اللہ انہیں بخاری شریف نہیں پڑھی پڑھی ضرور ہے پر بنا عشق نبی جو پڑھتے ہیں بخاری آتا ہے ان کو بخار 119 تے نہیں آتی بخاری 119 جاگ دے ہو اللہ دے نبی سلام پھیرا ہے سبحان اللہ پہلا خطاب اللہ دے نبی صدیق پاک نے فرمایا ابو بکر میں تینوں آندہ رہا نماز پڑھا تو واپس مڑ پہ خیر ہے سیدنا صدیق اکبر عرض کی تھی یا رسول اللہ ما کان لابن ابی قحافہ بین یدی ان یصلی بین یدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ ابو قحافہ دے بیٹے دی مجال ہے کہ اللہ دا نبیہ دا امام انہاں دے مگر کھلوے اور مسلط ہوئے ابو بکر دے ابو قحافہ دے بیٹے دی مجال ہے یعنی ابو بکر اپنا نام بھی نہیں لیا رسول اللہ دے سامنے کہ ابو بکر نام فرمایا ابو قحافہ دے بیٹے دی مجال ہے جو تواڈے سامنے کھلو کے تے مصلی تے کھڑا رہے نماز پڑھا ہن اس گل نو نبی پسند کیتا ہے اللہ بھی پسند کیتا ہے قرآن نہیں اترا کہ نبی ابو بکر کی کر چھڑے نماز ہے نہیں توجہ ہے اچھا بول سبحان اللہ ہن دوسری حدیث قومی بخاری شریف دی رسول اللہ دی تعظیم میں پڑھ چھڑا بولو تو صحیح آج تو بات سیانے بن جا سو کہیں میں راسو میں تو انہوں کملہ نہیں آنا اوے راسو کہ سیانے بن سو سیانے بن جاؤ نہ ٹھگی وہ مولوی پیرا تو چنگے راسو
تینوں میں نسخہ دیتی جانا میں تینوں اتنے لکھ دینا تینوں نہیں یقین ہمدا قرآن لایا میں ہاتھ رکھ دینا تینوں فتوہ لکھ دے سا تیرے پنڈ دا داڑھی والا بابا نمازی سادہ نات پڑھے تیرے پنڈ دا امام عالم تیرے پنڈ دا امام مسجد نبی دا میلاد پڑھے باشرہ ہوئے میں لکھ دے سا اے دا پڑھا میلاد قبول ہے تے 70,000 جڑا مفت آیا بیٹھے او دا میلاد پڑھنا قبول کوئی نہیں ہے مڑ تیری مرضی ان قبول کرا نہ کرا انہوں تو 60 دیتی بیٹھا تے جیڑا تیرا امام مسجد ہے او موئے دے انتظار اچ بیٹھے بے بابا کدو مرسی تے میں وسیلے جمسا اے داڑی اب مرے ہی سے دا جگہ بار تاکہ تیرے مرن دی دعا نہ کرے توجہ آئے اے بامب دا نہیں پھٹاکا پھوکنا پھٹا خیر ہے دل تے ہاتھ رکھ اللہ تو صدقے جاوا قسم خدا دی میرے عربی تاجدار بخاری شریف دی حدیث پڑھ لگا پر ناصار سلطان فرمایا بے ادبا ناصار ادب دی آتے گئے ادبا تھی وانجے جڑے مڈ قدیم دے او بیلیا کھیڑے ہون کدے نہ ہوندے رانجے جڑے ہونی او مٹی دے بھاندے کدے نہ ہوندے کانجے جہد لدبی نہ سکھیا باہو دو جہانی وانجے